الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله ونشهد أن لا الله وحده لا شريك له في الملك والملكوت ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا ومولانا محمدًا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
قابل عزت و شرف، معزز، مکرم، محترم علماء کرام، خصوصاً حضرت مولانا محمد رمضان صاحب زیدہ مجدو، معزز حاضرین، سامعین، مخاطبین، بزرگوں، عزیز بھائیوں، مسلمان دوستو، اللہ تبارک و تعالی دا ان گنت بار شکر ہے کہ اس ذات ذوالجلال والکبریاء نے محض اپنی توفیق اور عنایت سے ہم سب کو اپنے گھر میں آنے کی توفیق بخشی۔ اردو ٹھیک ہے یا میں کافی دیر دا اتھے بیٹھا ہوا، میں سندا پیا بھئی وہ بھائی اسامہ پڑھ رہا سی نا، ادو پھر بھی کوئی نہ کوئی آواز آندی آئی ہی پاسے، میں سمجھیندا پیا برف ٹٹھی پئی۔ میں پوچھیا اردو چ گفتگو کراں یا پنجابی وچ؟ میں یہ پوچھدا ہے پھرا کو بنگلہ دیش آئے ایک بھی نہیں پیا بولیندا، یا صبح انہاں ہسپتال لے ونجو پتہ کراؤ بھائی ہے بھی صحیح کہ کوئی نہیں۔ او بھائی اردو چ ٹھیک ہے یا پنجابی چ؟ اچھا گل کرو یار۔ اللہ تعالیٰ تہاڈا میرا ساریاں دا اتھے آمنا، بیٹھنا، سننا، سنامنا اپنے دربار عالی وچ قبول و منظور فرمائے، تے اللہ میرے ہنہ بھراواں نوں بھی آمین آکھن دی توفیق عطا فرمائے۔ ناراض تو نہ ہو سو، میں ڈر بھی لگدا پہاڑ تو تھلا آؤ نا، ذرا ڈر بھی لگدا۔ اللہ تبارک و تعالی نے اسان ان گنت نعمتاں دتیاں نے، اتنیاں نعمتاں نے کہ اللہ پاک آپ قرآن وچ ارشاد فرمائندے
وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ تساں میریاں نعمتاں گنن لگ پو تہاڈے عدد مک ویسن اس دیاں نعمتاں مکن وچ نہیں آندیاں۔ بلکہ تہاڈی ریاضی کول ایہو جہا عدد ہی کوئی نہیں کہ جس عدد نال اس دیاں نعمتاں دی تکمیل تے اس دی تعداد تے اس دا گننا پورا ہو بچے۔ اساں اپنے وجود وچ غور کراں، اے جڑا 6-7 فٹ دا وجود ہے نا، اس وچ اللہ دیاں کتنیاں نعمتاں نے۔ اے اکھ اللہ دی، تساں نہ بولے سو میں اتھیں ایٹھا رہا ساں، تساں خانو تے میں امانا، تے ساڈے پاسے ایک مثل مشہور ہے، اوانا دی کتی ٹرک تھلے آئی چونکی نہیں آئی۔ اکھ اللہ دی ایک، تساں بالکل نہ بولو ہن پھرا بولے سر، اکھ اللہ دی ایک نعمت ہے۔ اگر تہان یقین نہیں آندا اس نعمت دا، ونجو کسی نابینے کول ونج کے پوچھو، جس دی اکھاں کوئی نہیں نا، اس کول ونج کے پوچھو کہ اکھ کتنی بڑی اللہ دی نعمت ہے۔ ایک کان اللہ دی نعمت ہے۔ یقین نہ آندا نا، اللہ تبارک و تعالی نے انہاں نعمتاں نو سمجھاون واسطے تے جتاون واسطے معاشرے وچ کچھ انے پیدا کر دیتے تے کچھ ڈورے پیدا کر دیتے۔ بینا نو آکھیا، اکھ آلیاں نو آکھیا، انہاں نعمتاں دی قدر دا اس نابینے کو لو پوچھو کہ یہ کتنی بڑی نعمت ہے۔ کان نہیں نا، جس دے ہیں او ونجے اس کو لو پوچھو جس دے کان کوئی نہیں، او ڈورا ہے، ککھ نہیں سندا، اس کول ون کے پوچھو کہ اس دی اے جڑی نعمت ہے کتنی عظیم نعمت ہے۔ اے زبان اللہ دی، گنگیاں کول ون کے پوچھو کہ زبان کتنی بڑی نعمت ہے۔ اے ہاتھ اللہ دی نعمت ہے، جس دا کوئی نہیں نا، بنجو اس کول ذرا پوچھو اس ہاتھ دی قدر و قیمت دا، کتنی اللہ دی عظیم نعمت ہے۔ پیر اللہ دی نعمت ہے، کہ ایہو جے ون کے پوچھو اس کول جس دے پیر کوئی نہیں۔ شیخ سادی دا نام سنیا نے نا، تواڈے کول ٹائم ہے وے سارے بھراواں کول، انج نہ ہوئے نا بات تسی تھوڑی جی ڈھل گزرے تو بات تسی آکھو ہن اسی تے ویندے ہی مولوی بیٹھا رہو۔ وہ انجان ایک مولوی صاحب گئے نا تقریر کرن کدیں تے وہ اکھی نوٹ کے تقریر کریں دے، وہ لگے ہوئے تے بچو ہولے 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 مقتدی سامعین ویندے پین ویندے پین ویندے پین۔ انہاں کدیں 1.5 گھنٹے دو بعد اکھ کھولی، انہاں تکا مسیت وچ ایک بندہ بیٹھا۔ اگلی گل سنو، انہاں وقت اکھ چا بند کیتی، وقت تقریر شروع کر دیتی، تے وقت آدن ایک بھی ہویا تا میں جان کو نہیں چھوڑنی۔ اس آکھیا اللہ دا نام ہی اکھی تا کھول ہاتھ جوڑینداں
سننے والے لگ گئے میں تو لاؤڈ سپیکر والا ہوں۔ شیخ سعدی مرحوم انہوں نے کسی دعوت دیتی، بس ساڈے کول آوائے جی شیخ سعدی سوچیندے یار میں دعوت تے ونجنا تے میرے کول تا جتی کوئی نہیں تے پیرو وانا کنجے ویسا۔ سوچ آئی کسی دوست کول منگ لواں، فلانا میرا بڑا گھاٹا یار ہے، اس کول ویندا تے جتی منگ کے میں دعوت وچ ٹر ویسا۔ اے سوچ آئی نا، اپنے گھر چو باہر نکلن لگے با ویندا اپنے دوست کول، گھر دے دروازے تو باہر نکلے، اگو ایک بندہ مل گیا جس تے دومیں پیر ہی کوئی نہیں۔ حضرت شیخ سعدی پیچھے پلٹے، گھر گئے آدن اللہ میں تو جتی دے بارے سوچیندا پہ ہوں، شکر ہے مولا میں پیر تا دتے نہیں، اس بیچارے دیتا پیر ہی کوئی نہیں۔ یہ پیر بھی اللہ دی ایک ایک چیز نو گن دے ونجو، اے ساریاں اللہ دیاں نعمتاں نے۔ سورج اللہ دی نعمت، چند اللہ دی نعمت، ستارے نعمت، زمیندار ہو سو تہاڈے چ لوگ، اے زراعت پیشہ لوگ فصل رہندے ہو، میرا اللہ چند سورج چڑھیندا، اس سورج دی تپش نال ساڈیاں فصلاں پکدیاں نے۔ یہ نعمت ہے کہ نہیں؟ وقت رات نو چند چا چڑھیندا، کدے بکھرے تے بہ کے سچائے، یہ کتنی خدا دی عظیم نعمت ہے۔ دن نو سورج چڑھیندا، فصلاں نو پکیندا، پھلاں نو پکیندا، ثمرات نو پکیندا، رات نو چند چڑھیندا، اس دی دھیمی دھیمی تے مٹھی مٹھی روشنی نال ساڈیاں فصلاں تے پھلاں وچ مٹھاس پیدا کریندا۔ ستارے اللہ دی نعمت، وعلامات وبالنجم ہم یہتدون۔ پرانے لوگ بیٹھے ہو سن، بزرگ حضرات، اے نیٹ والی برادری دی گل نہیں، یہ جی اج کل نیٹ والی برادری نا، اس دی گل نہ پہ کرنا، پرانے بزرگ بیٹھے ہو سن۔ پرانے بزرگ حضرات، اے کلارک، اے گھڑیاں کوئی نہیں ہوندیاں، اے رات نو سوندے ہے، اے قطبی ستارہ ہتھے آ گیا، اے کٹیاں ہتھے آ گئیاں، ہن آزان دا ٹائم ہو گیا، ہن سرگی دا ٹائم ہو گیا، انہاں لوگاں نو پتہ ہوندا ہی۔ اور اج بھی اس سائنسی دور وچ جس دعوی ہے سائنس داناں دا کہ سائنس ترقی کر گئی ہے، عروج تے پہنچ گئی ہے، لوگ چند تے مکان بناون دی سوچ رہے ہیں۔ اتنے میں ایک جملہ آکھدا ہوں نا، وہ آدھے اساں ترقی کر گئے ہیں، چند تے مکاناں دے بارے سوچیندے پیاں، واہ اتنے اچے، اتنی بلندی تے ونج کے، ہیڈیاں مشقتاں برداشت کر کے، اتنا پیسہ ڈالر خرچ کر کے اتھے بہندے پیو، اللہ مفت جنت دے مکان دیندا۔
مفت اس تے اتنی خرچے پہ کریں دیو مفت والے تے نو بندے یعلمون ظاہرا من الحیات الدنیا وہم عن الآخرۃ ہم غافلون. اللہ پاک فرمائندے انہن معاش دا علم ہے یعلمون ظاہرا من الحیات الدنیا وہم عن الآخرۃ ہم غافلون. معاش دا علم ہے معاد دا علم کوئی نہیں. وہ آخرت دا وہ آدھا سچن تے پہنچ دے پیاں فلاں پہ کریں دیا فلاں. اج بھی ونجو سمندر اچ بوٹاں چل دیاں کشتیاں چل دیاں جہاز چل دیں سمرینہ چل دیاں. اج بھی او سمندری رستے دا انتخاب ستاریاں نال کریں دیں. وَبِالنَّجْمِ هُمْ يَهْتَدُونَ. قرآن آکھیا اے ستارے میں بنائیں. اللہ فرمیندن ہم یہتدون تساں انہاں نال راہ پا دیو. او بھی نعمت زمین ہے یا نہیں آسمان اے ساری نعمت ہے. میرے بھائیو گندیاں بندہ مک ویسی اس دیاں نعمتاں مکن وچ. اللہ ارشاد فرمائندے قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا. کدیں وقت اللہ ارشاد فرمائندن ولو انما فی الارض من شجرۃ اقلام والبحر یمدہ من بعدہ سبعۃ ابحر ما نفدت کلمات اللہ. او اس دے کلمے مکنے چ نہیں آندے. دنیا دے درختاں دیاں سیاہیاں چا بناؤ دنیا دے سمندراں نو 7 سمندر جتنے بر اعظم دنیا وچ نے سارے بر اعظم دے سمندراں دیاں سیاہیاں چا بناؤ. ساری دنیا تے افریقہ دے جنگلاں دے درختاں دیاں کلمہ چا بناؤ. لکھن لگ پو اس دیاں عظمتاں دے کملے کلمے اس دیاں شاناں دے کلمے اس دیاں قدرتاں دے کلمے لکھن لگ پو. پروردگار عالم فرمائندن ما نفدت کلمات اللہ. اے جو دنیا دے درختاں دیاں کلمہ نے اے سمندراں دی پانی دی سیاہی ہے اے مک ونجے وقت اللہ فرمائندن وقت دوبارہ درخت پیدا ہومن بات اتنے سمندر بن ونجن او وقت مک ونجن 7 واری 7 ابحر ما نفدت کلمات اللہ. اے مک ویسن اللہ دی عظمت دے کبریائی دے کلمے مکن چ نہیں آندے. مسلمانوں ایڈیاں نعمتاں نے اللہ پاک فرماندے نے اوے ہن تا ساریاں میریاں نعمتاں نے میں تہن دے دتیاں نے. پروردگار عالم فرماندے پر میں تہاڈے اُتے انہاں نعمتاں نالوں ودھ کے ایک احسان کیتا ہے. تساں بھی آکھو چا اور مینڈے کن نہیں اپنے کن آکھو چا کچھ تو یار تبدیلی گھن آؤ. پروردگار عالم فرمائندن ہن تا ساریاں تون میں نعمتاں دتیاں ہوئیں پر ایک میں تواڈے تے احسان کیتا ہے. مولا کیڑا احسان کیتا ہی. پروردگار عالم فرماندن لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم
أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ میں احسان تہاڈے تے ہی کیتا ہے کہ میں تہاڈے وچ آمنہ دے لال نو مبعوث کیتا ہے، میں تہاڈے وچ اپنے آخری پیغمبر نو بھیجیا ہے، میں تہاڈے وچ رسول نو بھیجیا ہے، ایہو جہا رسول جڑا بڑا عظیم الشان ہے، بڑا عظیم المرتبت ہے، بڑی قدر و منزلت والا ہے، بڑی اچھی شان والا ہے، بڑے اچے رتبے تے مقام والا ہے، بڑی اچھی عظمت والا ہے، اتنے اچے میں اس پیغمبر نو رتبے دتے نے، ہر لحاظ نال تساں اس پیغمبر نو دیکھو تا ہر لحاظ وچ اس دا نمبر پہلا ہی ہوندا ہے، ہر لحاظ وچ اچھی اچھی شان میں عطا کیتی ہے۔ تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ رب ذوالجلال ارشاد پہ فرمائندے مسلمانوں، تیسرا پارا پیا شروع ہوندا نے بالکل پہلی آیت تیسرے سے پارے دی، تلک الرسل فضلنا بعضهم على بعض، ہے رسولا اللہ فرمائندے میں آپ بعض نو بعض تے فضیلت دتی ہے، ورفع منهم من کلم اللہ، انہاں وچوں باز تا اوون جنہاں نال اللہ بغیر واسطہ جبریل دے کلام کیتا ہے۔ او کیڑا پیغمبر ہے؟ او پچھلے بھرا دسا ہے، کھلوو جی کھلوو تسی، میری تہاڈے نال گل ہی کوئی نہیں، ہن سارے بھراواں نال گل ہے۔ منہم من کل ناراض تے نہ پے ہوندے، منہم من کلم اللہ، باز تا اوون جنہاں نال اللہ تبارک و تعالی نے بغیر واسطہ جبریل دے کلام کیتا ہے۔ او کیڑا پیغمبر ہے؟ او پیغمبر مسلمانوں، او مدین تو مڑیا ویندا مصر ویندا پیا، راہ تے ویندیاں ویندیاں اپنے شہر دا رستہ بھول گیا ہے، شہر دے رستے نو پتہ کوئی نہیں لگدا، کہیں جی ہے ویندا رستہ ہے، ہی رستہ ویندا ہے، اے رستہ ویندا ہے، پٹھے رستے وچ آ کے رستہ بھول گیا ہے۔ ایک مسئلہ دسی ونجو، جیڑا بھول ونجے او عالم الغیب تا ہوندا ہے، ذرا اچا دسو چا، ہن بھرا بھی دسو چا، جیڑا بھول ونجے او عالم الغیب نہیں ہوندا۔ میرے بھائیو تے جیڑی ذات نہیں بھول دیے او ذات کس دیے؟ لا یذل ربی ولا ینسا، او ہکا اس سے دی ذات ہے جڑی بھلن تو پا کے اور بھول ویندے نے۔ بہرحال او بھلیا کھلوتا ہے، اتھے کھلو کے اپنی گھر آلی نو کے پیادا ہے، فقال لأہلہم کثوا انی آنست نارا سآتیکم منہا بقبس او اجد علی النار ہدا فلما اتاہا نودی یا موسیٰ، فلما اتاہا نودی یا موسیٰ انی انا ربک فاخلعن علیک انک بالوادی المقدس طوی وانا اخترتک فاستمع لما یوحی اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی
اقم الصلاۃ لذکری، اے بغیر واسطہ جبریل دے کلام پہ ہوندا ہے فلما اتاہا نودی یا موسیٰ، ہر سمت تو آواز پئی آندی ہے، ہر جہت تو آواز پئی آندی ہے، ہر طرف سو آواز پئی آندی ہے، شرقن بھی غربن بھی شمالن بھی جنوبن بھی ہر پاسو آواز آندی پئی ہے۔ آواز کس دی ہے؟ ہر پاسو اس واسطے پئی آندی ہے کہ جویں اللہ دی ذات بھی جہت کو لو پاک ہے، اللہ بھی سمت کو لو پاک ہے، انج نہیں کہ ہتھے ہووے تے ہتھے نہ ہووے، نا نا نا، او ہر ذرہ ذرہ وچ حاضر بھی ہے وے تے ناظر بھی ہے وے۔ اللہ پاک فرماندن ما یکون من نجوا ثلاثۃ الا هو رابعهم ولا خمسۃ الا هو سادسهم ولا ادنى من ذلك ولا اکثر الا هو معهم اینما كانوا ثم ينبئهم بما عملوا يوم القیامہ واللہ بكل شیء علیم۔ اللہ پاک فرماندن تساں دو ہوندے ہو، سرگوشیاں کرن والے، خفیہ خفیہ گلاں کرن والے، چھپ چھپ کے گلاں کرن والے، تساں دو ہوندے ہو الا هو ثالثهم، تیسرا تسی آج اسا گوشہ کر دے پیا، چھپا چھپا کے پے کریں دے ہو۔ مسلمانوں جتنیاں بھی چھپا چھپا کے کرو، رب ذوالجلال فرمائندن انہو یعلم السر واخفا، انہو یعلم السر واخفا وان تجہر بالقول فانہو یعلم السر واخفا اللہ لا الہ الا هو لہ الاسماء الحسنی۔ ہر سمت تو آواز پئی آندی ہے، رب ذوالجلال فرمائندن تساں دو ہوندے ہو، تیسرا اللہ ہوندا ہے، تساں بلا خمسۃ الا هو سادسهم، تساں پنج ہوندے ہو تا چھواں کون ہوندا ہے؟ اللہ ہوندا ہے۔ اللہ فرمائندن تسی تھوڑے ہوو یا زیادہ ہوو او تہاڈے نال ہوندا ہے، ہاں اینما کانو، بات صرف اتھے دی گل نہیں، اللہ فرمائندن تساں جو کچھ دنیا تے کریندے پیو، چوری کریندے پیو، ڈاکہ مریندے پیو، شراب پیندے پیو، زنا کریندے پیو، ہاں جی تساں جھوٹ بولیندے پیو، غیبتاں کریندے پیو، قتل کریندے پیو، نمازاں پڑھ دے پیو، روزے رکھیں دے پیو، تسبیحاں پڑھ دے پیو، قرآن دی تلاوت کریں دے پیو، جو کچھ بھی کریں دے پیو، بما عملو، جیڑا بھی عمل کریں دے پیو، بات میرے کو لاسو تینبئہم، اللہ ایک ایک گل دی تو ان خبر دے دے سی۔ اج تساں ہن سیڈیاں بنیں دے ہو جی، مووی بن گئی ہے جی، اس وچ ہر شے محفوظ ہو گئی جی، ہتھوں پتہ پہ لگدا ہے کہ پیا کریندا، اے کہ پیا کریندا۔ اور میرے مسلمان بھائیو اے اج پیاں نکل دیاں نے، جیڑے پہلا انسان آیا ہے انہاں تو کن کے آخری انسان تک ہر انسان دی مووی اللہ کول محفوظ ہے۔ وَوُضِعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا وَوَجَدُوا
ما عملوا حاضرا ولا یظلم ربک احدا. اللہ فرمائندے بات اتھے میرے کول آسو میں کتاب کھول کے رکھ دے ساں تہاڈی نکی تو نکی چیز بھی صغیرتن ولا کبیرتن اے ویکھن والا آکسی ہائے ہائے کہ ہو گیا مال حاضل کتاب اس اعمال نامے والی کتاب نو کہ ہو گیا لا یغادر صغیرتن ولا کبیرتن الا احصاها نہ اس کوئی چھوٹی گل چھوڑیے نہ کوئی بڑی گل چھوڑیے الا احصاها مگر اس نو شمار کیتی کھلوتا ہے. اللہ فرمائندے وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا. اے لوگو جے کچھ بھی تساں کیتا ہو سی اس دربار وچ پہنچو اس میدان وچ پہنچو فرمایا ساری شے میں تواڈے سامنے تواڈی ریل چلا دے ساں. میں انہاں تھوڑا جا وڑا کے کھدی آنا تو نعرے مریندا پیا خدا دا بندہ اے اللہ کرے نیڑے لگن اگاں ٹرساں انشاءاللہ. میں اصل جڑی گل کرنی نا او اگے ہے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب. او جڑا اللہ احسان کر کے سن پیغمبر دتا نا اس پیغمبر دے آمنے دا مقصد کے ہائی اصل گل تے ڈھونڈڑی نا. دیکھو نا تساں ایتھے تشریف لے آئے ہو بلا مقصد آئے ہو بھائی کوئی نہ کوئی مقصد تو ہے نا. میں ہتھوں ٹر کے آیا مقصد واسطے آیا تساں میرے بھائی بزرگ عزیز گھراں چو تھوڑا جہا دور ہو تھوڑا جہا ہور پریڑے ہو تساں تشریف لے آئے ہو اے گل چیتی نا بزرگاں ساڈا مقصد اتھے آمن دا کیوے اساں اللہ دی گل سنساں اللہ دے رسول دی گل سنساں کس واسطے تاں جے ساڈے نال اللہ راضی تھی ونجے. اپنی نیت اے کر کے نو سارے میرے بھائی نیت کر کے نو بلا مقصد تو نہ آئے نا یا میرے خیال ہے جلسے دے ختم تو بعد بھی ایک شے وے وہ مقصد تو نہیں نا ہاں ہونا بھی نہیں چاہیے. مقصد ہونا چاہیے وہ راضی تھی ونجے. اور اس سے نیت تے دار و مدار نے اس سے تے جے صحیح وے تا کم بھی صحیح وے جے اے بگڑی ہوئی ہے بس سمجھو ساڈی آخرت برباد ہوئی پئی ہے. اللہ اکبر اللہ اکبر. رب ذوالجلال فرمائندے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. او ایمان والےو میں احسان کیتا ہے تواڈے تے اذ بعث فیہم رسولا من انفسہم میں او عظیم الشان رسول بھیجے آئے او رسولاں وچوں عظمت والا بھیجے آئے تواڈے کول. بعض تا اوون جنہاں نال بغیر واسطہ جبریل دے کلام کیتا ہے بعض اوون جنہاں میں بڑیاں کھلیاں تے واضح نشانیاں دتیاں نے او جتھے تبلیغ واسطے ویندے نے جتھے تبلیغ توحید واسطے ویندے نے میں اس نال جبریل امین نو لا دیتا ہے. جبریل نال گیا کر جتھے میری تبلیغ توحید کرے نال تائیداں کیتیاں کر جبریل نال تصدیقاں کیتیاں کر نال ریا کر. او حضرت عیسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام نے رب ذوالجلال فرمائے دینے ورفع بعضهم درجات. مفسرین کرام فرمائے دینے اے ورفع بعضهم درجات تو مراد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات مراد ہے. اللہ انہاں نے بہت اچے درجے دیتے بات رسولن تے تنوین جڑی ہے او بھی تعظیم دی ذکر کیتی ہے بڑی عظمت والا رسول ہے. فرمایا میرے پالن ہارا او جڑا احسان کر کے ساڈے کول رسول بھیجے نے او رسول نوریاں وچوں ہو سی. او بھراوو
او نوریاں وچوں ہویا تبت فخر تا نوری کرے سن. دیکھو نا اسی اتنے بیٹھے ہاں ساری برادری دا کوئی بندہ ایس پی لگ ونجے اس برادری واسطے فخر ہے کہ نہیں؟ فخر تا برادری واسطے نا. او ایس پی بن ونجے او آئی جی بن ونجے او اچے عہدے تے پہنچ ونجے تا او جتنے اچے عہدے تے پہنچ سی تا فخر اس برادری دا نا جس برادری دا او بندہ ہے او برادری فخر کرے سی مولا جے او عظیم الشان رسول تساں نوریاں چو بھیجا تا فخر بھی نوری کرے سن جے جنہ چو آیا تا فخر بھی. اللہ پاک آکھیا نہیں او نوریاں چو نہ ہو سی من انفسہم او تہاڈے وچوں ہو سی. او جویں تساں انسان او جڑا میں عظیم الشان سارے پیغمبراں چ اچی شان والا نبی توہن دیساں او نبی تہاڈے وچوں ہو سی. کسے دا پتر ہو سی کسے دا باپ ہو سی کسے دا سسر ہو سی کسے دا داماد ہو سی. من انفسہم انہاں وچوں اس واسطے بھیجے ساں تاں جے اس رسول دے آمن تے او رسول بشر ہو سی تا فخر بھی بولو یار فخر بھی بشر کرے سن. اگو اللہ پاک فرمیندے او ہر چیز دا کوئی نہ کوئی مقصد ہے نا. کیوں جی آسمان دے بناون دا زمین دے بناون دا انساناں دے بناون دا جناں دے بناون دا فرشتیاں دے بناون دا قرآن دے بھیجن دا می دے وساون دا بدلاں نو ادھر تدے چلاون دا ہواواں دے چلاون دا کدے گرم ہوا کدے ٹھنڈی ہوا موسم دے بدلن دا کدے بہار ہے کدے خزاں ہے کدے سردی ہے کدے کچھ تو یار تسی بولی ہوا بس چا کراں مطلب تسی بلیندے تو ہو نہیں. کدے گرمی ہے کدے سردی ہے کدے بہار ہے کدے پت جھڑ دا موسم ہے کدے کیوے کدے کیوے کدے کیوے. یہ جیڑا کچھ ہوندا پیا ہے ضرور اس وچ کوئی نہ کوئی مقصد ہے. اللہ نے آسمان جے بنایا اللہ نے زمین بنائی ہے کہ مقصد واسطے بنائی ہے بلا مقصد نہیں بنائی. وما خلقنا السماوات والارض اللہ پاک فرمائے دین الا بالحق. اے آسمان تے زمین جڑے میں بنائے نے اے بلا مقصد نہیں بنائے نے اے کوئی کھیل تے تماشا نہیں ہے. مسلمانوں اللہ فرمائیں دن اگر کھیل تے تماشا کرنا ہو گیا لو اردنا نتخذ لہوا لاتخذناہ من لدنا انا کنا فاعلین. اللہ پاک فرمائیں دن جے انج کرنا ہو گیا تو میں آپ چا اس نو کھیل تماشا بنائیا لیکن نہیں میں اس واسطے نہیں بنایا انساناں نو بنایا ہے اے بھی مقصد واسطے بنایا. وما خلقنا السماء والارض وما بینہما باطلا. اے آسمان تے زمین میں بیکار تے ابس نہیں بنائے بلا مقصد نہیں بنائے نے. اللہ پاک فرمائے دن یہ ساری ہر شے میں مقصد واسطے بنائیے اور او مقصد کیڑا ہے اللہ دا آسمان تے زمین دے بناون دا اے ساری کائنات دے بناون دا انہاں پتھراں تے پہاڑاں دے بناون دا درختاں تے سمندراں تے دریاواں تے ندیاں تے نالیاں دے بناون دا حشرات الارض تے کیڑے تے مکوڑیاں دے بناون دا اے پرندیاں تے چرندیاں دے بناون دا اے ضرور کوئی نہ کوئی مقصد ہے. مسلمانوں اللہ دی لا ریب کتاب فرمائندی ہے اللہ الذی خلق سبع سماوات ومن الارض مثلہن یتنزل الامر بینہن لتعلموا ان اللہ علی کل شیء قدیر وان اللہ قد احاط بکل شیء علما. اللہ دی کتاب فرمائندی ہے یہ سارا کچھ میں اپنی توحید دے اظہار واسطے توحید دے اس بات واسطے پیدا کیتا. میرے بھائیو جدو اے تاسی تسلیم کریں دیاں جہان دی کوئی شے بے مقصد نہیں ہے تو اللہ پاک نے
آمنہ دے لال حضرت محمد مصطفیٰ احمد مجتبہ سارے محبت نال پڑھو صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم نو بغیر مقصد دے تا نہیں بھیجیا نا مقصد نال بھیجیا ہے مسلمانوں اللہ دی لا ریب کتاب او مقصد بھی دسیں دی پئیے اساں پیغمبر نو کیوں بھیجیا ہے اس واسطے نہیں تساں 4 دھیاڑے خوشی دے جلوس چا کڈو تا مطلب پورا ہو گیا نا میرا بھائی نا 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 اس غرض واسطے نہیں آیا میرا پیغمبر ورنہ صحابہ قربانیاں کیوں دے منا ورنہ بلال تپتے یا ریتا تے کیوں لیٹے ہاں سمیہ دے 2 ٹکڑے کیوں ہو منا زنیرہ نال ظلم کیوں ہو منا ابو فقیہ دیاں پسلیاں کیوں تروڑیاں منجن ہاں اوے میرے نبی دے یار مکہ کیوں چھوڑے نا بدر کیوں ہو گیا احد کیوں ہو گیا خندق کیوں ہو گیا حنین کیوں ہو گیا اے ساری جی چیزاں ہوندیاں رہیاں نے اے مقصد تا نہیں آئی کہ 2-4 دن خوشیاں کر چھوڑو بس مطلب پورا ہو گیا نا میرا بھائی نا میرے پیغمبر دے آمن دا مقصد میرے پیغمبر دے فرائض نبوت اللہ دی لا ریب کتاب پہ بیان کریں دیئے تے مسلمانوں اساں ساریاں دا ایمان ہے اے کس دی کتاب ہے کس دی اللہ دی کتاب ہے اللہ بھی سچا تے اللہ دی کتاب بھی اللہ بھی سچا ہے ومن اصدق من اللہ قیلا ومن اصدق من اللہ حدیثا او آپ بھی سچا اس نالو سچا ہور کوئی نہیں تو اس دی کتاب بھی تے جیڑی گل کتاب دسے او بھی سچی کیوں بھائی انجن گل ہے نا جیڑی گل دسیندی پئیے اے فرائض نبوت قرآن پیا دسیندا ہے اللہ پاک فرماندن میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم تہاڈے آمن تو پہلے انسانیت دا حال کے تھیا پہ آئے انسان کتھے پہنچا کھلوتا ہے اور جس انسان نو وما خلقت الجن والانس الا لیعبدون جس انسان نو اس واسطے بھیجا ہے کہ ونج دنیا تے تین میں پیدا کیتا ہے بت میں تیرے جسم دا ہک ایک عضو پیدا کیتا ہے اللہ فرمائندن میں بت تیری جبین نیاز پیدا کیتی ہے اے اس واسطے پیدا کیتی ہے اے در در تے نہ جھکے ہکو در تے جھکے وہ کس دا در ہے روچا آکھو وہ ایک آکھنا لاکھ دائے ایک آکھنا لاکھ دائے اے میں اردو آکھی چاہ اردو آکھ سٹاں تو ساں کول نہ پوچھ دے نا بھراما کول پوچھ ساں انہاں نال میں دی گل ہو سی آکھ سٹاں جی او بزرگ ایٹھے نہ آکھ سٹو او آکھنا لاکھ دا ایک در ہے سجدے کے قابل سمجھ آندی پئیے ایک در ہے سجدے کے قابل ایک گھر ہے طواف کے قابل ایک پتھر ہے چومنے کے قابل او آکھنا لادا ہکو در سجدے دے قابل ہکو گھر طواف دے قابل ہکو پتھر چمن دے قابل اس دے در تو علاوہ کوئی در سجدے دے قابل اچھا کھو یار نبی اکرم صلی اللہ علیہ وسلم انہوں ایک صحابی آیا آکے آدھا میں جی ادھے گیا تے میں ہدے گیا میں تجارت دے سفر کریں داراندہ ماں میں اتھے تک کا لوگ اپنے ملکہ نو توڑے پاسے ملک ہوں دیں ساڑھے پاسے دبونے اوکا ترٹے پید اپنے ملکہ نو اپنے خانہ تے سردارہ نو سجدے کریں دن تعظیمن جھک دے رام دن
تے ساڈے واسطے تا تہاڈے تو وڈا تا سردار کوئی نہیں نا وت کیوں اجازت چا دے اساں تہن بھی کر دا سجدہ چا کراں میرے آقا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اے جڑی اجازت میرے نبی کولو منگدا پیا میرے نبی دا صحابی عبادت دے سجدے دی نہیں تعظیم دے سجدے دی منگدا پیا ہے آپ نے فرمایا او میرا یار میں اتنا دس جے میرے تے موت آ گئی تے میری قبر بن گئی توت مینڈی قبر تے سجدہ کرے سی اس آکھیا نہیں جی میں قبر تے سجدہ صحابی اللہ دے نبی دے سامنے پہ تھا نا جی نا نہیں جی نہیں میں نہ کرے سا آپ نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے لو کنت آمر لأحد ان یسجد لأحد لامرت النساء ان یسجدن لازواجہن او کما قال النبی صلی اللہ علیہ وسلم فرمایا جی میں اللہ تو سوا کسی ہور دے سجدے دی اجازت دیواں توت میں عورت نو آکھیاں اپنے خامد نو سجدہ کیتا کر اتنا حق ہوندا عورت تے خامد دا اللہ دے پاک پیغمبر جڑے میرے بھائی اور یقیناً میں تے گل آکھداں ہر بھائی دے دل وچ اللہ دے نبی دی محبت ہے انج نہ آکھدا با جس دے دل وچ نہ میرا تا ایمان ہے ہر مسلمان دے دل وچ میرے نبی دی محبت ہے ہر مسلمان دے تے جس دے دل وچ میرے بھائیو محبت تا موجود ہے ذرا محبت نال پڑھ گنو صلی اللہ علیہ وسلم اللہ اس پیغمبر دے فرائض نبوت بیان پیا کریندا ہے ہاں میرا پیغمبر ہی فریضہ ہے تہاڈا ہی تواڈے ذمے کم میں اے اپنی ذمہ داری تساں نبھاونی ہے اس مقصد واسطے بھیجے گئے ہو تہاڈی بعثت اس مقصد واسطے ہوئی ہے فرمایا پہلا کم کیڑا ہے یتلو علیہم آیاتی میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم تساں جس علاقے وچ آئے ہو جس قوم وچ آئے ہو جس جڑے انساناں کول آئے ہو اے تہاڈے آمن تو پہلے دے جڑے حالات او حالات اتنے ڈگر گھومن اتنے ناگفتہ بیون اتنے شکستہ حالن اللہ فرمائندے جس انسان نو میں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے او در در تے جھک جھک کے اپنی انسانیت والے چہرے نو داغدار کر چکا ہے او اتنے داغ لگ چکے کہ او داغاں تو ہی فارغ نہیں پیا تھیندا او کھائیاں وچ ڈٹھا پیا ہے او گمراہی دے وچ ڈٹھا پیا ہے ان کانو من قبل لفی ضلال مبین حضرت عیسیٰ علیہ السلام دا رفع الی السما ہو گیا روح مال جسد دے نال آسمان تے ٹر گئے درمیان وچ وقفہ آ گیا درمیان وچ گیپ آ گیا تے پھر خاص کر اس عرب دے علاقے وچ جتھے تہن مبعوث کیتا ہے اے تا اوہ جے لوگ نے 1000 سال گزر چکا ہے انہاں کول تا نبی آیا ہی کوئی نہیں اے تا گمراہی دی کھائیاں وچ ڈٹھے پیون اے کدے لات تے جھک دے پیون کدے منات تے جھک دے پیون کدے عزا نو سجدے پے کرین دن کدے حبل دے سامنے دعائیاں پے دین دن میرے پیارے پیغمبر اے انن حاجت روا سمجھی کھلوتن مشکل کشا سمجھی کھلوتن انن کار ساز سمجھی کھلوتن انن دکھاں وچ کم آمن والا سمجھی کھلوتن انن آئی بلاواں نو ٹالن والا سمجھی کھلوتن انہاں دے ناں دیاں نظراں دین دن منتا دین دن منوتیاں دین دن چڑھاوے کرین دن انہاں دے سامنے بن کے ہاتھ پہ جڑین دن ہاتھ پہ جڑین دن میرے پیغمبر اے جڑے جڑے کم پہ کرین دن یتلو علیہم آیاتی ذرا پڑھ پڑھ کے میرا قرآن سنانا انہن میرا قرآن سکھا اے میں بھیجیا اس سے واسطے بھی میرے پیغمبر کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الی النور
میں اس واسطے بھیجیا ہے، اس واسطے بھیجیا ہے کہ تساں انہاں ظلمات وچوں اندھیریاں وچوں او جڑے کفر تے شرک تے بدعات تے رسماں دے اندھیرے پے ہوئے اے انسان اس وچ ڈٹھے پے غرق تھیے پے نے، اس شرک دے کھوہ وچ ڈٹھے پے نے۔ میرا پیغمبر میں بھیجیا ہے قرآن پڑھ پڑھ کے انہاں تو اس اندھیرے چو شرک والے اندھیرے چو توحید والے نور والے پاسے گھننا تے اس دے حکم دے نال گھننا میرے پیغمبر۔ او ایک گل تا میرے ذہن چوں نکل گئی تو دسیندا پیوں، ایک در سجدے دے قابل، ایک در ایک گھر، آکھو آکھو، ایک گھر طواف دے قابل، ایک در سجدے دے قابل، ایک پتھر چمن دے قابل۔ مسلمانوں اس دے در تو علاوہ کوئی در سجدے دے قابل نہیں ہے وہ چاہے وڈے دا دربار ہوئے نکے دا ہوئے، ہاں او نبی دا دربار کیوں نہ بنائی کھلوتے ہومن، ہاں لیکن اللہ انہاں دے دربارہ تو تا بچائی کھلوتا ہے۔ او وقت تھلنا آونجو کوئی کسے دا کوئی کسے دا کوئی کسے دا، اللہ پاک فرما دین اور کوئی او بندہ آکھدا کوئی در سجدے دے قابل قرآن دے لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا للہ۔ نہ چن نو سجدہ کرنا ہے نہ سورج نو سجدہ کرنا ہے، واسجدوا للہ، سجدہ صرف کس نو کرنا ہے؟ ایک در سجدے دے قابل، ایک گھر طواف دے قابل۔ او کیڑا گھر ہے؟ ذرا زور نہ لاکھو، او بیت اللہ ہے۔ کیڑا گھر ہے؟ اللہ اساں سارے نو بیت اللہ دی زیارت نصیب فرما، اچھی آمین آکھو کہ سارے مسلماناں نو گھر دی زیارت بھی نصیب فرماوے، نال حج تے عمرہ مبرور نصیب فرمائے۔ او ایک گھر طواف دے قابل، اس گھر تو علاوہ دنیا دا کوئی گھر طواف دے قابل، طواف دے قابل۔ او جھلی دنیا ہے، جھلی دنیا ہے جڑی کدیں قبراں تے شودی ودی طواف کریندی ہے، کدیں مزاراں تے طواف ودی کریندی ہے۔ او نہ وہ میرا بھائی، نہ وہ میرا بھائی، ایک در سجدے دے قابل، ایک گھر طواف دے قابل، ایک پتھر چمن دے قابل۔ ایک پتھر، وہ کیڑا پتھر ہے؟ حجر اسود۔ سبحان اللہ، اس نو بوسا دینا گناہ معاف تھیندے تے اس تو ہٹ کے کدیں لال پے ہوندے، تواڈے علاقے چ ہوندے لال، ساڈے پاسے ہوندے، تواڈے پاسے تسی تے بہت مومن پکے مومن لوگ ہو، ساڈے علاقے چ ہوندے۔ او قبراں تے لال رکھی پین پتھر، بولے پتھر نہیں ہوندے، بولا پتھر گول مٹول ہوندا، او پتھر رکھی پے ہوندے، لوگ شودے وہندے نے، اس نو چمدے نے، وقت پورے جسم تے پھریندے نے، اور دن اس نال بیماریاں ٹھیک تھی ویندیاں، اس نال برکتاں پہ ویندیاں نے، اس نال جسم دیاں بیماریاں رک۔ او میرا بھائی نہیں، ایک پتھر چمن دے قابل، او پتھر حجر اسود، اس تو علاوہ کوئی پتھر چمن دے قابل۔ اللہ دے پاک پیغمبر دا منصا و فریضہ پہ بیان ہوندا ہے، یتلو علیہم آیاتہ، میرا پیغمبر تساں انہاں پڑھ پڑھ کے قرآن سنامنا ہے۔ او جڑے شرک دی دلدل وچ بیچارے پھسے پے نے، احمق تے نادان پھسے پے نے، قرآن پڑھ میرا پیغمبر، قرآن پڑھ میرا پیغمبر، انہاں اتے تلاوتاں کیتیاں کر قرآن دی آیتاں دیاں۔ دیکھو مسلمانوں ذرا توجہ کرائے مسلمانوں، ایک علاقہ ہے اتھے جن راندن، اے یمن دا علاقہ، جنہ دی بادشاہی پتہ کتھے دے؟ یمن وچ نے، ہاں پورا علاقہ اتھے دی پوری مملکت ہے،
وہ یمن دا علاقہ ہے، اتھوں دے جن آپس ایٹھن. وہ گل میں تمہیں دسے سا اللہ کیا کیا میرا نبی قرآن سنا، میرا نبی قرآن سنے سی تے لوگ شرک دی دلدل چو توحید دے نور چ آوے سن. وہ ایٹھن آپس مل کے مشورہ پہ کریں دن یارو بڑا مسئلہ بن گیا. اکھے کی ہویا ہے؟ اکھے اگے اساں اتاں ٹر ویندیاں آسماناں تے فرشتیاں نو حکم ملدائی. وہ آپس گفتگو کریں دے آئے تا اساں انہاں دی ایک ادھی گل سن دے آیاں وات زمین تے آویں دے آیاں. ایک سچ تے 100 جھوٹ ملایا تے کام چلدا پیا ہے. دکاناں آباد تھیاں پیاں جی پیشن گوئیاں والی سرکار ہے. کدے ویکھی نے اے جیلم والے پاسے ونجو وہ کدیں سراب والے تو باہر کدے نہ ہو گئے. اللہ اللہ بھائی تساں آگے نہ منجے. اللہ تعالیٰ حفاظت فرمائے. ساڑھے کول تو پتہ نہیں کی نظام آ چکا. اے فلانی او درب سرکار ہے، ہی فلانی سرکار ہے، ہی جی فلانی پیشن گویاں کرے. او کے ہوندائی او اتو ایک گل سن کے آندے ہے تھلے آ کے انہاں دسیں دے ہے ایک سچ تے 100 جھوٹ. ایک سچ ایک تیر تے 100 تکے. اے تکے مرندے اے تکے. ایک تا تیر لگدائی نہ ون کے فٹنگ ہو کے اتو جے سن کے آئے. ہن جس دن دا اے اللہ دا قرآن نازل ہونا شروع ہوا نبی کریم صلی اللہ علیہ وسلم تے اللہ ختم نبوت دا تاج سجایا. اس دن تو بعد انہاں دا اتے ونجنا بند ہو گیا. ہن اتا نہیں ون سکدے خود صورت جن پیا دن نا کن نقعد منها مقاعد للسمع پر ہن فمن یستمع الآن یجد له شہاب الرصدا. ہن کم نہیں پیا چلدا اگے اتاں ویندیاں سن کے آ ویندیاں ہن ایک بھی سچ نہیں پیا لبدا. میرے کوڑ تے دکان نہیں چلدی. انہاں کو نہیں پتہ لگا ہی بیچارے نو اس دور دی گل ہے. وہ بھول گئے کہ ساڈے کول آوے تے ہر شے چلدی کوڑ تے پئی. کیڑی شے ہے جڑی جھوٹ تے نہیں پئی چلدی دسو. اللہ تعالیٰ معاف کرے. اسی تا سچ ڈھڈیندیاں 53 سال تھی گن اجے تک لبھا ہی کدے نہیں. سچ کتھے نے؟ اللہ اکبر. تھوڑا کچھ سیاسی مزاج بھی ہے تھوڑا کیوں؟ الیکشن لائے تسی انگلینڈ لگے ویندے ہو خدا دے بندے ہو. او جنہ دی جماعت دا او رولا بن گیا اتا نہیں من سکدے. ہن آپس وچ بیٹھے نے بہ کے پیسے چیندے کہ کریے. اللہ دی لاریب کتاب فرمیندی ہے والصافات صفا فالزاجرات زجرا فالتالیات ذکرا ان الہکم لواحد رب السماوات والارض وما بینہما ورب المشارق انا زینا السماء الدنیا بزینت الکواکب وحفظا من کل شیطان مارد لا یسمعون الى الملأ الاعلی ویقذفون من کل جانب دحورا ولہم عذاب واصب الا من خطف الخطفۃ. چوری چھپے کوئی ہن اتھو اچکن دی کوشش کرے اتھو جھپڑن دی کوشش کرے فاتبعہ شہاب ثاقب. ہن اس دے پیچھے شہاب ثاقب لگ ویندے نے. اے ہن پریشان بیٹھے نے اتاں پابندیاں لگ گئیاں نے. ہن کریے تا کی کریے؟ جے کچھ نہ کریے تا دکاناں بند ہو ویسن، نظرانے ختم ہو ویسن، چڑھاوے ختم ہو ویسن. گزارا کنجے کرساں اگے تا چلدا آمدائی. انہاں آکھیا چلو زمین وچ ونجاں. زمین وچ ونج کے پھر ٹر کے ویکھو کوئی نواں کم تا دنیا تے نہیں ہو گیا، کوئی زمین تے نیا واقعہ تا نہیں پیش آ گیا. انہاں وچوں کوئی یمن گئے، کوئی شام گئے، کوئی اردن گئے، کوئی عراق گئے، کوئی مصر گئے. انہاں وچوں 7 یا 9 جن ہے او اتھوں نکلے. چلدے او مکہ المکرمہ پہنچ گئے.
اللہ مکے دی عزت وچ ہور اضافہ فرمائے، تعظیم و عظمت وچ اللہ ہور اضافہ فرمائے۔ او اتھے پہنچ گئے نے تے شہر وچ پہنچ کے اتھے مکے وچ ایک منڈی لگدی ہوندی ہے، اج کل دی بولی چاکھاں میلہ لگدا ہوندا ای میلہ۔ اس میلے وچ لوگ آندے ہوندے ہے تجارتاں دا سامان گھن کے، کوئی غلہ گھن کے آیا، کوئی کھجوراں گھن کے آیا، کوئی اٹھ بیچن واسطے آیا، کوئی کس مقصد واسطے، کوئی کہے مقصد واسطے۔ کئی لوگ آندے اپنے پیو دادے دی بہادری دے قصے سنیندے ہے، کوئی نوشروان دے قصے سنیندے ہے، کوئی اپنے مرثیے سنیندے ہے، کوئی اپنے دیوان تے دفتر نو کھول کے اشعار شعر و شاعری ہوندی ہے۔ مختلف ذہناں دے لوگ آئے، کوئی کدیں کے پیا کریندا، کوئی کسی جگہ تے کی پیا کریندا ہے۔ مسلمانوں ایک گل کرنا چاہندا اس مقام تے، اس میلے وچ کوئی تجارت دی غرض نہ لایا، کوئی دیوان تے مرثیے پڑھن آیا، کوئی اپنی بہادری دے قصے سنا منایا، کوئی اپنا مال فروخت کرن واسطے آیا، پر قربان منیاں حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات تو آپ بھی اوقاز دی منڈی تے ویندے پینے، لوگ انہاں مقصداں واسطے آئے نے۔ میرا پیغمبر اوقاز دی منڈی وچ ویندا پیا ہے، دنیا دے ملکاں دے لوگ آئے نے، ہر طرفوں لوگ آئے نے، اللہ دا نبی اتھے اللہ دی توحید سناون ویندا پیا ہے، رب دی وحدت دا اعلان کرن ویندا پیا ہے۔ رات ویندیاں ایک علاقہ آندا ہے مکے تو، اس ویلے بار آئی، ہن تا مکے شریف دے اندر ہے، بطن نخلا دا علاقہ ہے، بطن نخلا دی وادی ہے، جتھے اج مسجد جن بنی پئی ہے، مسجد جن جس جگہ تے بنی ہوئی ہے، اتھے نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے چند صحابہ دے نال رات پہ گزریں دن، بات صبح دا ٹائم تھی گیا ہے، بات صبح دیاں بانگاں ملیاں نے، بات اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے جڑے نال سنگی تے ساتھی تے مرید تے صحابی نے انہاں صبح دی نماز پہ پڑھیں دن۔ اللہ اکبر۔ مسلمانوں ذرا کی تصور کرائے صبح دا ٹائم ہوئے، ایک خاموشی دا ٹائم ہوندا نا، سکون ہوندا ہر پاسے، صبح دا ٹائم ہوئے، بطن نخلا دی وادی ہوئے، مکے دا پڑوس ہوئے، بالکل زمین تے چپ چاپ کائنات خاموشی چ ہوئے، تے اس ویلے میرا نبی اس وادی وچ اللہ دا قرآن پیا پڑھدا ہوئے، یتلو علیہم آیاتہ، میرا پیغمبر قرآن پیا پڑھدا ہے۔ انجے بھی تساں بھی جان دیو صبح دی نماز وچ امام صاحب قرات تھوڑی، یہ دو چار بندے پہ دن زیادہ پہ گئے، دوئے پہ دن اسی کدے مسیتی آئے ہیں سن کے پوچھ دو مسیتی اوان تا پتہ ہوئے بس صبح امام کتنی قرات کریں دا، اللہ سارے نو توفیق دے دے، جیڑی اج تک ساڑھے کول رہ گئیاں وہ ادا کرم دی اللہ توفیق دے دے، تے آئندہ اساں سارے نو اللہ 5 وقت اپنے گھر دی حاضری نصیب فرمائے، تے تکبیر اولا نال اللہ نماز دی توفیق عطا فرمائے پڑھن دی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نماز قرآن پہ پڑھ دینے، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔ اور میرے مسلمان بھائیو، اللہ دے نبی دی زبان ہوئے، اللہ دا قرآن ہوئے، مٹھاس کتنی ہو سی، شیرینی کتنی ہو سی، اس وچ کیف کتنا ہو سی، میں تے تو تا تصور کر سکدیاں، حقیقت دا پتہ نہیں لگ سکدا۔ میرے بھائیو، حضور اکرم صلی اللہ علیہ وسلم قرآن پہ پڑھ دینے، اے جن لگے ویندین اتھو اگاں ویندے پئے، تے جن جس ویلے اتھے پہنچے نے جتھے کی پڑھا جا رہے ہے، قرآن پڑھا جا رہا ہے، اتھو گزر دے پینے، رب ذوالجلال فرمائیں دن وَإِذْ صَرَفْنَا
इलैका नफरम मिनल जिन्ने यस्तमिऊनल कुरआन। अल्लाह दिन मैं फेरिया जिन्नां दी जमात नूं तुहाडे आले पासे, ओ जिन इत्थे आए ने उन्हां यस्तमिऊनल कुराना, उन्हां की सुनिया है, की सुनिया है, उन्हां कुरान सुनिया है, कुरान सुनिया है। नेड़े जे आए ने फलम्मा हज़रू हो कालू अनसितू, आदिन चुप करो कुरान पढ़ा जा रहा ने। मुसलमानों इत्थे उन्हां कुरान सुनिया मेरे पैगंबर दा फरीज़ा यतलू अलैहिम आयातिही, मेरे पैगंबर ओ कुरान दियां आयतां पढ़दे आंदे पढ़दे आंदे पढ़दे आंदे, जिन सुनदे वैंदे ए हुण जिन आए ता मुशरिक आए ते कुरान सुनिया ता मुवहिद बन गए। यतलू अलैहिम आयातिही, यतलू अलैहिम आयातिही, ये हुण सुन के बहंदे पैन, किदे बहंदे पैन, अपनी कौम विच बहंदे पैन, वापस जिथों आया है उस बिरादरी कोल बहंदे पैन। पर मुसलमानों फर्क ही वे, तुसी ते मैं भी हुण बाहर निकल सां, कई मेरे फिरा, कई मेरे दोस्त, कई मेरे अजीज आखसन पता नहीं मौलवी आया है, मौलाना इस्माइल साहब बड़ी लंबी चौड़ी गुफ्तगू की है, सन शुक्र भी दस्या है, इस्तिगफार भी दस्या है, ये सारियां गल्लां दसेंदे रहने, पता नहीं कोई ढिंगरां ते आटा वीटी गए ने, पता कोई नहीं दुआ है वो तो इंजे गपूटेशन करेंदे रहने, सन कख पता नहीं लगा। मुसलमानों उन्हां जिन्ना कुरान सुनिया अपनी कौम कोल पहुंचे तवन के कुरान सुनावन लग गए ते कौम नूं वन के क्या दिन इत्थों तकरीर सुनी ना ते वन के कौम नूं तकरीर सुनावन लग पे। इत्थों कुरान सुनिया मन के कुरान सुनेंदे पे ने कि आदे ने या कौमना इन्ना समिअना किताबा, या कौमना इन्ना समिअना, अल्लाह अकबर, बात ही गैन नहीं भाई नहीं, तुसी तो माशाअल्लाह पे आदे मेरे भिरा के सुते पे मन उन्हां दा मैन एहसास है ते ज़्यादा तंग भी नहीं करना चाहिए लोगों नूं, ताकि सारे भाई अल्लाह करे सुबह दी नमाज असी सारे जमात नाल पढ़ के ना, जलसे का ही फायदा होना चाहिए ना। जलसा बंदा सारी रात करे ते बड़े मसीती नमाज़ां ते हिक भी ना आवे, उस जलसे का कोई फायदा है? तुहाडे कोल मौलियां दे जलसे होंदे ने, साडी लेटी च दांदां दे जलसे होंदे, तुहाडे पासे होंदे ने? शुक्र करो कोई ना होंदे, साढ़े कोल तो होंदे। यकीन करो हज़ार लोग आते हैं, साढ़े ये पहाड़ के करीब करीब सारे नवे आले ते थम्मे आली ते सारा चिकड़ाला वहंदा, उत्ते मेरे भी कोई दोस्त गए जानने वाले, मैं अल्लाह दे बंदे हेडा सफ़र करके इत्थे दांद वेखण आयो, ए नाल मसीह ते कह नमाज भी पढ़ी ले, नाला की करा हाँ टाइम ही नहीं मिला। यानी अंदाजा लाओ मुसलमान दा ओ खेल तमाशा वेखदा पिया, उस वास्ते उस कोल टाइम एवे ते अल्लाह दे घर विच हाज़री वास्ते साढ़े कोल टाइम ही कोई नहीं। मुलाजिम कोल पुछो कि सारा दिन मुलाजमत करेंगे जी क्या करिए, टाइम ही नहीं मिलता नमाज पढ़न दा, कमाल देखो कमाल। ते जमींदार कोल पुछो कम इतने जी के पुछदे हो जी, के पुछदे, इतना कम है वो कम च रुद्धे पे होंदे आ, नमाज दा टाइम ही नहीं मिलता। और मेरे भाई ए अख बंद हो सी तन वत पता लग सी कि इस नमाज दे फवायद कितने हैं, इस दे छोड़न दे नुकसानात कितने हैं। बहरहाल उन्हें जिन्ना सुनिया मन के क्या दिन या कौमना, मैं तो सुने ते तरस आंदा पिया, लेकिन मुकहंदे या कौमना इन्ना समिअना किताबा, असां किताब सुनिए उनज़िला मिन बाद मूसा, हज़रत मूसा अलैहिस्सलाम तो बाद उतरी है, मुसद्दिक़ल लिमा बैना यदैहि, पहलियां दी तस्दीक करेंदी है, और के करेंदी है, आखन लगे यहदी इलल हक़
سورت احقاف نے 26 سے پارا قرآن دا گھراں چ ون کے چا پڑھائے او کیا دن یہدی الحق او جڑی کتاب اساں سن کے آیا او کتاب رہنمائی کریندی ہے حق والے پاسے کیڑے پاسے حق والے پاسے او جڑی گل کریندی ہے حق گل کریندی ہے جیڑا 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 حکم دسیندی ہے او حکم بھی حق دا دسیندی ہے تے اگلی گل چا کراں جیڑا عقیدہ دسیندی ہے او عقیدہ بھی حق دا ہے تا اشاعت التوحید و سنت گلی گلی کوچا کوچا کریا کریا بستی بستی نگر نگر ڈھوک ڈھوک ڈیرا ڈیرا دعوت دے رہی ہے اے لوگو لہو دعوت الحق یہدی یہدی الحق یہدی الحق وإلی طریق مستقیم او صراط مستقیم والے پاسے رہنمائی کریں دیے اگو کے آدن یا قومنا او ساڈی قوم عجیبو داعی اللہ او گل منو عجیبو نہ مینو گل منو کس دی داعی اللہ جڑا لوگاں نو بلیندا ہے کس والے پاسے او آکھدا ہے سجدیاں دے لائق ذرا زور نہ لاکھو سجدیاں دے لائق رکوعاں دے لائق نظر دے لائق نیازاں دے لائق منت دے لائق منوتیاں دے لائق چڑھاویاں دے لائق سدن تے سورن دے لائق جی عالم الغیب مختار مطلق متصرف الامور حاضر و ناظر ہر ایک دیاں ہر ویلے ہر جا تو ہر ایک دیاں سنن والا کون ہے ذرا اچا آکھو اللہ سنن والا ہے ہاں جی اللہ دے پاک پیغمبر او جن کے آدن عجیب داعی اللہ اے منو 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 اس دا آکھا منو جڑا لوگاں نو بلیندا ہے اللہ لے پاسے اوے ادے نہیں ادو تیرا کام نہیں بننا ادو تیری ضرورت نہیں پوری ہونی ہے تیری حاجت نہیں پوری کر سکدا سارے دیاں ضرورتاں تے حاجتاں نو پورا کرن والا اللہ اے اتھوں سن کے اپنی برادری نو سنیندے پین مسلمانوں گل کنجے بنی اللہ دے پیغمبر دا قرآن سنیا سن کے اے ٹر گئے اللہ دے نبی نو پتہ کوئی نہ لگا کہ جن آیا ہے قرآن سن کے ٹر گئے اللہ نے وقت وحی دے ذریعے دسا کس ذریعے وحی دے ذریعے اللہ پاک نے دسیا قل اوحی الیہ او سورت جن نے قل اوحی الیہ انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا انا سمعنا قرآنا عجبا اسا بڑا عجیب قرآن سنیا جن پیا دن انا سمعنا قرآن عجبا اے مقولہ جن نے مقولات جن اس صورت ذکر کیتے گئے نے انا سمعنا قرآن عجبا یہدی الرشد او قرآن رہنمائی کریندا ہے رشد والے پاسے ہدایت والے پاسے او رہنمائی کریندا ہے ایسی چیز والے پاسے کہ جس دے اتے ٹر کے بندہ ہدایت تے ٹر ویندا ہے یہدی اچھا جنو جیڑا تساں عجیب قرآن سنیا او قرآن یہدی الحق بھی ہے الی طریق مستقیم بھی ہے یہدی الرشد بھی ہے و تساں کے کیتا وعدن فآمنا به اساں قرآن دا دسا ہویا عقیدہ من لیا قرآن دا دسا ہویا عقیدہ
تو یہ گل اسی اکھاں لوگ اے ویکھو جی یہ کوئی گل ہے کرن والی جی، یہ بزرگ ہے جی، یہ بڑے اچھی سرکار ہے جی۔ وہ دن فآمنا بھی آخو نا، قرآن آخدا پہ کہ ہاں ہو سی وقت ساڈے بزرگ کوڑ تا نہیں مرندے نا، وہ کہا دن انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا به، اساں تا قرآن دی ایک ایک گل نو من لیا ہے، ایمان تے یقین گھن آیا۔ اچھا فآمنا بھی، اچھا تساں جے منیا ہے، مت نتیجہ کے نکلا، ریزلٹ کے آؤٹ ہویا، آؤٹ پٹ کے ہوئیے اے سنن دی تے وقت منن دی کے آؤٹ پٹ ہوئیے۔ آج تا دنیا وچ لوگ قرآن سن دے بھی ہیں، قرآن پڑھ دے بھی ہیں، مسلمان کھوین دے بھی ہیں من، تے دودھ وچ پانی بھی پیندے پیندے کہ نہیں جی؟ کیڑی چیز؟ دودھ وچ نہیں، پانی چ دودھ پیندے۔ ہن تو حالت تے پہنچی کھلوتی ہے، کوئی فوڈ انسپیکٹر، کوئی فوڈ اتھارٹی مرچ چ ملاوٹ، دھنیے چ ملاوٹ، چاہ دی پتی چ ملاوٹ، کوئی شے یہو جی رہ گئی جس ملاوٹ نہ ہوئے۔ میں آکھ سٹدا ہونا بد قسمتی نہ اتنے عقیدے چ بھی ملاوٹ، سچا عقیدہ ہی کوئی نہیں دسیندا۔ اچھا جنوں منیا جے نے کیا رزلٹ نکلیا، نتیجہ کیا نکلا قرآن سنن دا؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان مقدس چو او جنہ دن فآمنا بھی، رزلٹ کے نکلا ولن نشرک بربنا احدا، اسا ہن پیغمبر دی زبانی کے سنیا ہے، قرآن سنیا ہے، قرآن سنن تو پہلے تا سا در در تے جھک دیا سے، در در تے منگد میں دیا سے، در در دے سوالیا سے، در در دے مانگت آیا، در در تے سر پہ جھکیں دیا، در در تے نظرہ تے منتا پہ دین دیا۔ ہن قرآن سن لیا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مقدس تے مٹھی زبان وچوں، ہن کیوں سی لن نشرک بربنا احدا، ہن اساں اپنے رب دے نال کسے نو شریک نہیں کرنا، نہ اس دی ذات وچ نہ اس دی صفات وچ۔ میرے بھائیو اس پیغمبر دی آمد دا مقصد کی وے؟ پہلا مقصد یتلو علیہم آیاتہ، کہ پڑھ پڑھ کے سنامنا، کہ پڑھ پڑھ کے سنامنا۔ تسی بھی اپنے ممبر دے وارث نو آکھو سن قصے، کہانیاں، حکایتاں، موضوع روایتاں، خواباں، کشفاں اے نہ سناؤ، سن کے سنایا کرو، کے سنایا کرو قرآن تے وقت اس دی تشریح وچ اللہ دے پاک پیغمبر دا سچا فرمان۔ خدا دی قسم ہے اگر اے ممبر و محراب دا وارث انہاں دوہاں چیزاں نو حضر جان بنا کے اپنی قوم نو، مقتدیاں نو، اپنے مریداں نو، مولوی اپنے مقتدیاں نو تے حضرت پیر و مرشد اپنے مریداں نو اے گل سنامن لگ پمن تا انشاءاللہ تبدیلی آوے سی، نہیں تو تبدیلی نہیں آ تھا۔ ایک بل پکی گل ذہن چ رکھا ہے، احسن لاسی یہ بند کر کے نا شوکیساں چ رکھن واسطے نہیں آیا، اساں بند کر کے شوکیس چ رکھے ہویا۔ میں اپنے تمام بزرگاں تے بھائیاں نو دعوت دے سا، ٹھیک تا صبح اپنے گھر قرآن دی تلاوت کرو، انشاءاللہ جی تلاوت ہو سی نا گھر چو جتنیاں بیماریاں نے ساریاں اللہ دور کر دے سی۔ تے نال ترجمہ پڑھو، قرآن دا ترجمہ پڑھو، خود نو پڑھے ہوئے بچہ پڑھے ہویا اس کو لو پڑھ لو، گھر بچی پڑھی ہوئی اس کو لو پڑھ لو، لیکن پڑھو تے تسی پڑھ سو نا انشاءاللہ اے فرقہ واریت دیاں لکیراں
ختم کرنے والی کیڑی کتاب ہے؟ قرآن ہے۔ یہ قرآن آسی یہ فتنے مک ویسن۔ دیکھو نا جلسہ ہوندا ساڈی بیچاری پولیس کتنی مجبور ہوندی، اس نو روکو، اس نو روکو، اس نو ڈکو، اس نو ڈکو، کیڑی لوڑ ہے؟ اے ختم ہو ویسن جس ویلے اس دنیا دے سامنے کیڑی شے آوے سی، اے مکا دے سی، اے مکا دے سی، انہاں بیچارے نو بھی تکلیف نہ سی، وہ کو ہور کم کرے سن ملک دے امن و امان واسطے۔ ہاں میرے بھائیو، اس پہلے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا پہلا فریضہ مقصد قرآن کے بیان کیتا، یتلو علیہم آیاتہ، کیڑی شے پڑھ کے سناؤ، کیڑی شے پڑھ کے سناؤ۔ تے اے جڑا ممبر تے بیٹھدا اے وارث ہے کس دا؟ اللہ دے نبی دا۔ تا وارث دا کم بندا نا جیڑی شے اپنے اس موروث اللہ کولو ملیے او قوم نو سنایا کرے، قصے کہانیاں نہ سنایا کرے۔ اگلی ہے اگے قرآن فرمایا وَيُزَكِّيهِمْ، میرے پیغمبر قرآن سنانا و تزکیہ کرنا دا کیڑی شے کولو؟ من الکفر والشرک، شرک تے کفر کولو تزکیہ کر دے۔ یعلمہم الکتاب والحکمہ، قرآن سکھاونا شروع کر دے، پڑھاونا شروع کر دے۔ حکمت تے دانائی یعنی اپنی سنت سکھا۔ میرا پیغمبر تساں نو آیا ہے نا، اے دنیا تے گمراہی چھائی ہوئی، میں تا تہن بھیجا اس سے مقصد واسطے گمراہی مکے تے اس دھرتی تے خدا دی توحید دا سویرا تے اس دا چاند تے سورج چڑھ بنجے اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم آئے۔ مسلمانوں 23 سال کتنی زندگی؟ 23 سال، 23 سال اتنے کم عرصے وچ خدا دی قسم ہے اللہ دی زمین تے، اللہ دی زمین تے اللہ دی توحید دا پھریرا لہرا دیتا گیا۔ اے ہائی مقصد میرے پیغمبر دے آمن دا۔ اگلی ہم دو چیزاں رہندیاں، تزکیہ تے یعلمہم الکتاب والحکمہ۔ انشاءاللہ کدے زندگی رہی اللہ توفیق دیتی اگلی گل سناساں، اللہ میرا آکھیا تو ہساں بھائیاں بزرگاں دا سننا اللہ قبول و منظور فرمائے۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی وآلہ وبارک وسلم۔ اللہم انا نسألک الہدی والتقی والعفاف والغنی۔ اللہم انا علی ذکرک و شکرک و حسن عبادتک۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین لا الہ الا اللہ فعال لما یرید۔ یا اللہ ساڈا آمنا بیٹھنا سننا سناونا قبول و منظور فرما۔ یا اللہ جتنے کوئی بیمارن گھراں چن باہرن ہسپتال چن اللہ سارے نو شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ یا اللہ ایک کرونا بات ساڈے ملک وچ رومن لگ پیا، مولا اس وبا کو ساڈے ملک دی حفاظت فرما، محفوظ فرما ساڈے ملک نو۔ یا ارحم الراحمین، یا ارحم الراحمین، یا ارحم الراحمین، یا ذا الجلال والاکرام۔ وطن عزیز پاکستان دی حفاظت فرما، اس نو اندرونی بیرونی خطرات کو محفوظ فرما۔ یا اللہ اس ملک دیاں سرحداں دی آپ حفاظت فرما۔ جڑے لوگ اتھے سرحدوں دی حفاظت کر رہے ہیں اللہ انہاں دی حفاظت فرما، اس دی جغرافیائی سرحدوں دی حفاظت فرما، نظریاتی سرحدوں دی حفاظت فرما تے نظریاتی سرحدوں دے محافظاں دی حفاظت فرما، مدارس مساجد علماء حق دی حفاظت فرما۔ یا اللہ مسلمانوں دی جان مال عزت آبرو چادر چار دیواری دی حفاظت فرما۔ یا اللہ اساں سارے نو اسلام والی زندگی عطا فرما، کامل ایمان تے موت نصیب فرما، مرن تو بعد اساں سارے نال رحم دا معاملہ فرما، کرم دا معاملہ فرما۔ اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم۔ اللہم استر عوراتنا وآمن روعاتنا۔ اللہم اجعلنا مفلحین وفائزین فی الدنیا والآخرہ۔ اللہم انی اعوذ بک من سخطک وغضبک فی الدنیا والآخرہ۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الأمی وآلہ وبارک وسلم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین۔